الحمد لله نحمده ونستعينه ونستغفره أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک سارے پڑھو پیار اور محبت دے نال گونج پا دیو سونے پیغمبر تے ایک دفعہ سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے تھوڑی جی بات کھول دے مار جی گیا ساکوٹ دے بھی پچھلے جمعے میں نبی علیہ السلام دی ایک عظیم سنت داڑھی دے متعلق کچھ بیان کیتا جنہاں نے ساتھیاں نے وعدہ کیتا یا جنہاں نے نیت کر لئی بھی آلے کوئی 5-6 سال ٹھہر کے تے اس میں پھر ٹرانگے حالے کوئی اندر رکھی بیٹھا ہے کھونڈی ناب کے بھی آلے نہیں حالے کوئی میرے کو 5-6 سال دا ویزا ہے اتھے رہن کہ دو آخری دن ہوئے نا ویزے تے پھر اس منے ٹور پانک اللہ انہوں نے بھی توفیق دے کہ جنہاں نے وعدہ کیتا سی مولا استقامت عطا فرمائے اج دے اس خطبہ جمعہ اندر انشاءاللہ اللہ پاک دے فضل نال ان دی خاص رحمت اور توفیق نال اور اپنے ماں باپ اساتذہ تواڈے جیسے مخلص دوستاں بھائیاں بھراواں دی دعا نال انشاءاللہ نظر دی حفاظت شرم و حیا دے متعلق کچھ بیان کروں گا دعا فرماؤ اللہ میں نو صحیح صحیح بیان کرن دی توفیق دے اور میرا سونا اللہ میرے سمیت پہلے مینوں تے پھر توانوں سبنا نو اللہ عمل دی توفیق عطا فرما دے بڑی دل جمی نال تساں میرے والے ویکھنے میں تواڈے والے ویکھنا او تو آواز آئے گی ایک دوجے نو آپس چ کی ویندے ہو آسمان تو میری اتر دی رحمت والے ویکھو کہہ دیو سبحان اللہ اصل جیڑی بھی
نبی علیہ السلام دا لاڈلے پیغمبر دا فرمان سن لو بلکہ اللہ نے قرآن جے بھی آکھے کل المومنین اللہ نے پہلے مردانوں آکھے کل المومنین اللہ نے آکھے اے مومنو میرے نبی مومنانوں آکھی جڑے میرے ہوئے نا انہوں آکھی مومنانوں یغزو من ابصارہم یغزو دا میں نے ادھر میرے والے دیکھو یغزو دا میں نے نظرہ تھلے ہوں اے نہیں اتے تا لار مال سڑے ہیں اتے ماشاءاللہ جناح کہہ بھی لیا ہے تے ٹوپی بڑی چمک دی پائی تے مجھے ماشاءاللہ نا کدی آنکھ ادھر جان دی ادھر کدی جان دی کدی آنکھ ادھر جان دی اندہ میں نا اے نہیں اللہ دنے یغزو من ابصارہم نظرہ تھلے کر کے چلنے مومنوں تو انہوں کہہ رہے ہیں نظرہ نیمیاں کر لو اللہ سانو مومنہ جے اللہ شامل فرما لے اچھی آمین کہہ چھڑ جڑا ہے نا اے دل دا تعلق آنکھ نال دماغ دا دل دا سوچ دا تعلق نا آنکھا نال مثلا ایک بندہ این جنگل جے گئے اگو یک دم جو شیر نکلے تے بندہ کمبے ہے دل اندہ تڑکن لگ پہ ہے کہ آؤ دل نے ہاتھ لایا کیا شیر آگے دل نہ لگ گیا ہے مطلب سوال تے پیدا ہوندہ ہے نکلیا جنگل جو شیر ویکھیا اکھاں نے تڑکدا دل پہ ہے کبرات پیرے ہے دل تڑک رہے ہے پسینے آ رہے نے شیر نو تا ہاتھ نہیں لایا تڑکن پہلوں لگ پہ اندہ مطلب ہے اکھاں نے آگیا لبی تیری خیر نہیں اکھاں نے ڈرایا ہے اکھاں نے ویکھیا تے او اکھاں دا کنیکشن دل نال دماغ نال تڑکن لگ پہ اسی طرح کسے نوجوان لڑکی نو نا جس ٹائم بندہ ویندہ ہے نا اکھاں نال ویندہ ہے پھر وہ خیالات دماغ چے دل چے خیال آن گے نا پھر ذہن بدلتا جائے گا پھر خیالات برے آندے جان گے یعنی جڑا آغاز ہے نا اکھاں تو ہوندہ ہے ابتدا گناہ دی اکھاں تو ہوندی اس واسطے اللہ نے اکھاں دا ہی نام لیا ہے یغزو من ابصارہم مومنوں چلن لگیاں نظرہ نیمیاں کر کے چلو اللہ سنو مومنہ تے شامل فرما لے اچھی آمین کہہ چھڑ قرآن دے کل المؤمنین یغزو من ابصارہم اللہ پاک فرمان دینے مومنہ دی جماعت میرے پیغمبر مومنانوں کہہ دیوں نظرہ نیمیاں کر کے چلن یغزو نظرہ نیمیاں کر لین وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ اپنے شرم گاؤں دی حفاظتاں کر لین اللہ پاک فرمان دینے ذَالِكَ زَكَّى لَهُمْ اینا واسطے ایک کم بڑا چنگا ہے پاکیزگی والا ہے میں دل پاک کر دیاں گا اللہ پاک فرمان دینے ان اللہ خبیر بما اللہ نے قرآن جے کہہ دیتا ہے ان اللہ خبیر بما یصنعون تے اللہ پاک نے ایتھے تا مومنانو آکھے اللہ نے عورتانو بھی کہہ دیتا ہے قرآن اللہ پاک فرمان دینے وَقُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ میرے سونے پیغمبر جی میں مردانو آکھے آجے ایمیں عورتانو بھی کہہ چھڑوں اے نظران نیمیاں کر کے چلن اے بار بار مردان والے نہ ویکھن نظران
نظراں نیویاں کر لین اور شام کوٹیاں اپنی نظر دیاں حفاظتاں کر لین سن میرے پاک محمد دی حدیث پاک اللہ دے پاک پیغمبر دوواں جہاناں دے سردار نبی دا فرمان اس حدیث دے راوی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونے نبی آکھے ابو امامہ اے سونے دا یاران دے سرکار آکھے جڑا میرا امتی منوں 6 چیزاں دی ضمانت دے گا اے 6 چیزاں کو بچے گا میں اللہ دا نبی جنت دی ضمانت دے دینا ہن سن لو تیان دے نال او 6 چیزاں کیڑیاں نے جنہاں دا پاک محمد نے تذکرہ فرما دیتے ہیں آپ نے آنکھیں اے 6 چیزاں دا خیال رکھونا انہاں جو پہلی چیز سونے پیغمبر دا فرمان اے جھوٹ نہ بولیا کرو اوے میرے امتیوں اوے میرے لاڈلے امتیوں اے جھوٹ نہیں بولنا جرا جھوٹ نہیں بولے گا میں جنت دی ضمانت دینا اس تو بعد میرے پاک محمد نے آکھی جن دے کول امانتاں رکھیاں جان امانتاں جے خیانتاں نہیں کردا اللہ دا نبی جنت دی ضمانت پیا دینا اس تو بعد سونے پیغمبر آکھی جڑا بندہ وعدہ کر لیندا ہے وعدہ آ شے میں مسیح تے دیاں گا آ شے میں فلانا کام آئی کام کراں گا اے وعدے دی پاسداری کر دے وعدہ توڑدا نہیں بلکہ وعدے تے قائم رہندا ہے اللہ دا نبی جنت دی ضمانت پیا دینا اس تو بعد سونے پیغمبر آکھے اے اپنے ہتھاں نو روک کے رکھیا جے اپنے ہتھاں تے کنٹرول رکھیا جے ایویں راہ جاندیاں اونوں چل تکا ماریا ایویں راہ جاندیاں ایویں کسے دی شے پھڑ کے توڑ دتی نا ایویں راہ جاندیاں کسے ریڑی تو پھڑ کے ایویں سیب کھا لیا ایویں راہ جاندیاں ایویں کسے شے نو پھڑ کے کسے دی شے ایویں جیب چ پا لی سونے پیغمبر آکھیا نا ہتھاں نو کنٹرول چ رکھیا جے اللہ دا نبی جنت دی ضمانت دے رہا ہے اس تو بعد اگلی گل بھی سن لو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھے اپنی شرمگاہ دیاں حفاظتاں کرنا میں جنت دی ضمانت دے دینا اوے 6ویں شے سن لو کان کھول کے سن لو سونے پیغمبر آکھے اوے جڑا میرا امتی نظراں نیویاں کر کے ٹردا ہے نا اے کسے والے ویندا ہی نہیں کسے دی تھی بہن انہیں کدی تکیا ہی نہیں سونا پیغمبر آندن جن نے نظراں نیویاں کر لیاں اللہ دا نبی جنت دی ضمانت دے رہے ہیں ہن جنی دیر سار رشکا نہ ویکھے نوجوانی نو سکون ہی نہیں آندا بلکہ آپ دی موٹر سائیکل رکشے دے پیچھے لائے گا تیاں پہنا سکولوں کالج جو پڑھ کے جا رہی ہیں نا اے بتر آنے کٹ کے شرم نہیں تینوں آئی کیا تیرے کر بہن نہیں کیا تیری ماں نہیں کسے دی تیاں بہناں دے پیچھے رکشہ جا رہا ہے پیچھے پیچھے موٹر سائیکل تو آپ بھی آپ نے بڑا پھنے خاں سمجھی کھڑے سن لو دھیان نال سونے پیغمبر آکھیے لاڈلے پیغمبر آکھیے جن نے کسے عورت والے ویکھ کے نظراں نیویاں کر لیاں اللہ دا نبی جنت دی ضمانت دے رہے ہیں اللہ ساڑھے حال تیرے ہیں فرما دے ہوں تے معاشرہ ہی سارا الٹ ہو گئے اللہ ساڑھے حال تیرے ہیں کرے کنے آمین آکھنے اچھی آمین آکھنے اللہ سن لو تے آنال ایک بابا میاں محمد بابا میاں محمد مہندی رحمت اللہ علیہ انہیں ایک واقعہ لکھا بھی کسے تانگے دے بے کے نوجوان لڑکیاں کالج جو سکول جو پڑھ کے آ رہی ہیں رات ایک نوجوان کھڑا انہیں ہاتھ کیتا ادو رکشے تے ہیں نہیں سن نہ رکشے نہ گڑیاں کٹ سن تانگا رو گیا نوجوان بھی اگے بیک
انہیں خط لکھ کے نا نوجوان نے خط لکھ این پچھوں پھڑایا ہاتھ پچھے خط پھڑایا چاتر بان کے تیز دراز اس نوجوان لڑکی نے خط کھولے آپ نے برکے تھلوں اتھے لکھیا سی بھی اگلے سٹاف تے اتر پہ میں تینوں ملنا چاہنا تینال بڑا پیار بڑا تینال پیار جنہیں آج دے عاشق اے پتہ جے کہیے جی جڑے آج کل دے عاشق بابے سادی لکھی ہے نا ایک نوجوان لڑکی جا رہی سکتے راج پچھے کو پجھے عاشق آج کل دے عاشقاں ورک انہیں جا کے ان دی باں پھڑی انہیں کہا ٹھہر انہیں کہا تیرے لئے میں بڑی محبت شادی کرا لے انہیں کہا اچھا آپ دی گل تے قائم ہے انہیں کہا ہاں تیرے پچھے دا جان دے چھڑنگا کدی آزمائیں انہیں کہا تیرے ورگے بڑے بڑے عاشق میں پج دے تے چھڑ دے ویکھے انہیں کہا کڑی گل کر رہی کڑے خواب ایکھن دے میں نو آنی پی کیا میں بدل جائیں گا میں اکھاں پھیراں گا انہیں کہا ہاں انہیں کہا کدی سوچی بھی نہ تصور نہ کری بابے سادی لکھی ہے دو چار کرما آگے گئی نا انہیں کہا او شہزادیاں ایویں میرے پچھے پہ گیا نکاح کرنے ڈو لگے ہیں کتے چٹ کو اور انتظار کر لیں نا میرے تو پچھے میری چھوٹی کی پہن آ رہی سی کتے ایویں 2-4 منٹ 10 منٹ بڑی کیے نا میری چھوٹی پہن پچھے آ رہی کتے انہوں بیخ لوے ہیں تے تو ہور حیران ہو گئے ہیں وہاں دا کتھے آ رہی انہیں رکھ کے ماری کلے تے چاٹ انہیں کہا تو تے ہونے ہی پلٹ گئے ہیں آج کل دے نوجوان لوگاں دیاں تیاں بہنوں دھوکے دے رہے ہیں لوگاں دیاں تیاں نو مزاق کر رہے ہیں دھوکے دے رہے ہیں حضرت صاحب تیرو رحمان کرو ڈر نہیں آندا اونا نوجوان پرچی لکھی ہو اللہ والی پرچی پڑھی بابے محمد لکھیا بھی ہو اگلے سٹاف تے اتری انہیں پرچی ویکھی تے لکھیا بھی اتر پہ انہیں ہوئے چادر دی برکھا لیا سی چادر دی بکل ماری با ہیا سی با پردہ سی آئیں کر کے اتری سیڈ نو ٹر پئی پچھے پچھے نوجوان اے بھی ٹر پئی انہیں جاگے نا تھوڑا جا پران سیڈ انہیں کر کے آپ دا کونڈ لایا نقاب چکیا چیرا ننگا کیتا نا ان دی سکی پہن انہیں کرموں کالا ظالمان کرموں کالا جنہیں تو رکے دے رہے ہیں کسی دی تیل پہنو انتظار کری کوئی تیری پہن رکے دینے والا ضرور جم پوے گا انتظار کریں کوئی تری بہنوں خط دین والا ضرور پیدا ہوئے گا ایتا لین دا دینے درسان نظران نیویاں کرو نظران ہوئے بزاران جے جاؤ چوکان جے جاؤ سکولان جے جاؤ کالجان جے جاؤ نظران نیویاں کر لو میں نہیں پیان دا اللہ دا قرآن پیان دے کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائیں ایک دفعہ سارے پڑھ لو پڑھو بھی پیار نال محبت دے نال پڑھ لو بار والے بھی پڑھ لو سارے پڑھو بلند آواز نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم سن لو دھیان نال میرے پاک محمد دے یار سونے دے پیغمبر دے یار راستے چے بیندے سن صحابہ راج صحابہ بیندے سن آپ سرکانوں پتہ لگا اسے ٹائم فوری میرے پاک محمد نے روکے آٹو کے آپ فرمان لگے مردان دا کام نہیں رات بینا مسلمان دا کام نہیں رات بینا مومن دی شان نہیں وقت رات کٹھے ہو کے مجمع لا کے بینا اوے نوجوانوں سن لو میرے پاک محمد دی حدیث پاک دا ترجمہ صحابہ کہن لگے سونیاں اسی چانال نہیں بندے ساڑی کوئی مجبوری اونا جو بھی مجبوری بیان کی تھی آپ فرمان لگے ہاں میں تو انہوں اجازتاں دے رہے ہیں رات بین دیاں پچھ کچھ شرطاں نے میریاں اور تو انہوں منیاں
پین گیاں کچھ کام نے رات بہ کے تانوں او کام کرنے پین گے صحابہ دی جماعت آندی ہے سونے کڑے کڑے کام کرنے آ فرماندے نے رات بیٹھے رات کوئی بھی مصیبت والی اذیت والی تکلیف دہشت کوئی چیز ہوئے تے انہوں راتوں صاف کرنے نظر مارنی ہے ایویں سمجھو کوئی کنڈے وٹے پہنے اور راتوں پیچھے ہٹا دیوں کتے ٹویا نا اوندے چے مٹی پا دیوں اے برابر کر دیوں نا سونے نبی آکھے اللہ جنت دے راہ صاف کر دے گا سونے نبی آکھے راج جنیاں میں تکلیف دین والیاں چیزاں نہیں انہوں دور ہٹا دیوں جے راج بہنا ہی بہنا سونے پیغمبر آکھے اے میں کرے آج رائی لنگن گے اے توڑے کن اینا والے ہوں او سلام بلان دے تسی سلام دا جواب دینے اس تو بعد سونے پیغمبر آکھے جے کوئی بندہ رائی مسافر انہیں راہ پوچھنا ہوئے نا انہوں سدھے راہ لا دینا بھائی جان ادھر جا سدھا راہ سمجھا دینا سونے نبی آکھے بہت بڑا ثواب ہے اگلی گل احتیان نال سن لو سونے پیغمبر آکھے جے راج تسی پہنا ہی پہنا ہے اللہ دا نبی حکم دے رہے ہیں نظرانی میاں کر کے بہنا ہے حضرت صاحب تسی نہیں سمجھے میرا خیال ہے کبو سبحان اللہ سونے پیغمبر آکھیا بھی نیمی پاک بہنا نیمی پاک ہوتا نہیں ویکھنا ہوتا کسے دی تی بین لنگ دی ہوئے تے این پتر پتر ویکھے راج بین آئی تے نیمی پاکے بین ہے اور سن لو سرکار نے کنہ نو آکھے ہے جنہ دی جیب جے جنتا ٹکٹے رب محمد دی قسمے اے بدر دے میدان جے جان اللہ کہہ دے اے معلوم آشیتم قد غفرت لکم اے اوسن میرے پاک محمد دے یار جنہ سرکار دے حق دے ان کر کے ککر دے ترخت تھلے ہاتھ رکھ کے بیعت کی تھی اللہ کیا سونیا اوے لاڈلے پیغمبر میں انہاں ساریاں تے راضی ہو گیا اللہ کیا میں راضی ہو گیا اللہ نے کدی آکھیا اے معلوم آشیتم قد غفرت لکم آج تو بعد جو مرضی کرن اللہ دا میں راضی ہو گیا جنت انتظار دی کر دی سرکار آکھیا تسی جنتی ضرور ہو پر میرے صحابہ دی جماع سن لو راہ جاندیاں کسے دی تی پین لنگے تساں اکھ چوکنی ویکھنا نظران نیمیاں کر کے بہنا ہے ہون جو ساڑا معاشرہ بنیا پیا پھول کنو حضرت صاحب باقی رہ گئی ہر نوجوان لڑکے دے موبائل نو نے لکیرہ مار کے کوڑ لائے نے کوئی کھول نہ لڑا نو کوڑ لائی کھڑا ہے کرانچے نوجوان لڑکیاں دا بھی حال حضرت صاحب کدھر نو جاواں گے حضرت صاحب نوجوان لڑکیوں نے موبائل نو کوڑ لگا پیو انہ اندہ افترا کتے نبینا دنی حضرت صاحب اے دیوس سے غیرت سونے پیغمبر آکھے ہے میرا دیوس ہوئے گا جنت دی خوشبو بھی نہیں پاوے گا عورت دمانا پردائے عورت دمانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت دمانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو وچ پردے اسلام دہائی دے رہے آئے پارے طور طریقہ مسلمانان دا کچھ اور دکھائی دے رہے آئے پارے طور طریقہ مسلمانان دا کچھ اور دکھائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیدہ پردہ نہیں ہونا چاہیدہ اے شور سنائی دے رہے آئے میں مرد تو اگے
چلان گی اے عورت رٹ لگائیے میں مرد تو اگے چلان گی عورت رٹ لگا رہیے مینوں کہندے نے چپ کر بولی نہ اے قوم ترقیاں پا رہی ہے جیسا اندر وڑ کے بہنا سی جن نے اندر وڑ کے بہنا سی آج شرم حیا اتارے نے کئی بریک پنجامے پاندیاں نے کئیاں پائے ہوئے گرارے نے ہتھاں وچ بٹوے بیک پھڑے سرخی نال ہونٹ سوارے نے ہتھاں وچ بٹوے بیک پھڑے سرخی نال ہونٹ سوارے نے موڈے نال موڈا مار دیاں اکھاں دے نال اشارے نے موڈے نال موڈا مار دیاں اکھاں دے نال اشارے نے اوے کئیاں سراں تو چادر لائیے کوئی فیشنی وال کٹا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقیاں پا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقیاں پا رہی ہے حضرت صاحب اینا شرم و حیا سن لو میرے پاک محمد دی حدیث پاک آپ نے آکھے الحیاء من الایمان ایمان تے حیا حیا تے ایمان آپ چے جڑوائیں انہاں دا تعلق بہت زیادہ ہے اے حیا تے اے ایمان ہے آپس جے ایک نہیں جے حیا نکل جائے گا اوے جے حیا ختم ہو جائے گا جوان بیٹی اپنے باپ دے سامنے موبائل لے کے بیٹھی اس ٹائم سمجھی اور پیو وچوں حیا نکل گیا جس ٹائم اندی جوان بہن اپنے بھرا دے سامنے اوے دو گٹھا لمحہ موبائل لے کے بیٹھی اور کتھے گئیاں تیریاں سرداریاں کتھے گئیاں تیریاں غیرتاں اور کتھے گیا تیرا حیا جس ٹائم جوان بہن ہاتھ جے موبائل لے کے اپنے بھرا دے سامنے بیٹھی ہوئے اس ٹائم سمجھی اوے جوان بھرا دی غیرت دا جنازہ نکل گیا اوے سن لو کن کھول کے سن لو اوے کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو میرے پاک محمد دا فرمان ہے جڑے گھر وچوں حیا نکل جائے نا اوتھوں ایمان اللہ لے جاندا اور جتھے شرم و حیا نہ ہوئے اللہ اوتھے ایمان نہیں لاگے آن دیندا اوتھے ایمان نہیں آندا اس واسطے اکھاں تے حیا پیدا کر لو اوے نوجوان میریاں ماں بہناں بھی سن لین کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو ایندا اے مطلب نہیں اے کلے مرد اکھاں نیویاں کر دے پھرن اینج کر کے ڈاکو مڑا سے مار کے ایک نواں فیشن آ گیا ہے ان کر کے ماسک لا کے اے فیشن بنا کے اے بھتر بھتر دکاندار دے نال گلاں کر دی پئی سن لو دھیان دے نال اے دکاندار دے نال گلاں کرن دی بار بار اوندا چہرہ تک رہی ہے میں نہیں بیان دا میرے پاک محمد دی حدیث بیان دی عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اکھاں تو نبی نا صحابی اندیاں اکھاں نہیں ان کر کے سوٹی ماردہ ماردہ ٹھا ٹھا دی آواز میرے پاک محمد دے دروازے تے پہنچی اندی سوٹی دی آواز ان کر کے آئی نا نبی نائے تے کھونڈی لے کے آ رہے سرکار دے گھر آیا نا ان کر کے اندر داخل ہو گیا جلدی نال سن لو تیان دے نال اوہ سن لو ساڑی ماں جی نے بیکھے آ فرمان لگے پردہ کیوں نہیں کیتا اگوں سائر تے کیوں نہیں گئی ساڑی ماں جی آکھیاں سونے تاں کر کے ہوتے نبی نائے انہوں کی پتہ ہے میں کون آتے کتھے کھڑیاں آ فرمان لگے او اللہ والیے ہوتے نبی نائے تو تے نبی نہیں ہو کہتے حضرت صاحب سردار صاحب چودھری صاحب حاجی صاحب دینا تیدہ ویاہیں تے چھوٹیاں بیٹیاں پھول لے کے استقبال ہی کھڑیاں رہے تو ڈوب کے نہیں اس تو پہلے مر جاندہ حضرت صاحب وڈا تو غیر دماند جان پیاں کہ تے شام کو دی ترتی تے
جوان تیاں پھول لے کے استقبال لی کھڑی پھول لے کے استقبال لی جوان بیٹیاں اور ساڑھا اسلام کہہ رہے ہیں اکھ چوکے کل المومناتی یغززنا من ابصارہن اکھ چوکے ویکھو بھی نہ اللہ جی کیوں آکیا حیائے جے ویکھو گیا حیاء نکل جائے گا تے نالے ایمان نکل جاوے گا اکھ چوکے ویکھنا منع تے اگو سٹنے پھول جائز نہیں سروں تو ننگیاں پتائیو کون سی جندی اکھاں چے حیاء سی عبداللہ ابن مکتوم شیر خدا دے کرے آئے رضی اللہ تعالیٰ سوٹی دی آواز سنی سوٹی دی آواز سیدہ فاطمہ پھج کے اولے ہو گیاں دیوار پھج کے دیوار دی اولے آکھیا فاطمہ کیوں گئی ہیں آکھیا اس واسطے قرآن آکھیا نظرہ نیمیاں رکھو میں نہیں جاندی کہ محمد دی تھی دی نظر عبداللہ ابن مکتوم تے پہلے حضرت صاحب آسی حیاء والی جدو انج دیاں ماما سن پھر پیڑ چو بچے بھی حسن تے حسین پیدا ہوندے سن جدو شرم و حیاء والیاں سن انہاں چو محمد بن قاسم ورگے بہادر پیدا ہوندے سن حضرت صاحب ذرا اپنے گریبان چے جان کے ویکھو تے صحیح نا ہون نوجوان بیٹیاں موبائل تے کر گیم کھیل دیاں پئیاں نے فلم موبائل تے دسو کی نہیں آ رہی تسی ایمان نال دسو کی موبائل تے نہیں آ رہی بیٹی ویکھ رہی ہے نوجوان تھی ویکھ رہی ہے بہن ویکھ رہی ہے ماں ویکھ رہی ہے سن لو دھیان نال حیاء تے شرم نکلدا جا رہا ہے تے اس گھر وچوں ایمان بھی نکلدا جا رہا ہے کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار فرمان لگے میرا یار علی ایک نا جریر صحابی نے پوچھا زونے سختی بڑی کر دیتی جی جو اچانک جاندیاں پہ نظر پہ آ جائے تو پھر جا رہے ہیں راہ تے آمنے سامنے اچانک ای نظر پہ آ جائے تو پھر اللہ آپ فرمان لگے ایک نظر جڑی اللہ نے میری امت نو معاف فرما دیتی کہہ دیو سبحان اللہ ایک نظر اللہ نے میری امت نو معاف فرما دیتی اللہ حدیث پڑھائی میرے استاد جی نے شیخ الحدیث مولانا عبد الخالق سلفی صاحب رحمت اللہ علیہ سب کو رحمت اللہ علیہ ایک نا طالب علم سی وہ بڑا جا مزایا طالب علم سی خوش مزاج جیا اللہ تے اونا 2 دن بعد نا پھر ہے نا حدیث پڑھنے واتے استاد جی کو آندھا استاد جی کو مسئلہ پچھن دی لوڑ پیک انہیں کہ ہاں آندھا استاد جی تساں کل حدیث پڑھائیے نا پرسوں بھی ایک نظر ویکھنا جائز انہیں کہ جی پڑھائی کہنے لگا استاد جی میں پھر اس حدیث تے عمل کیتا انہیں کہ انہیں استاد جی میں جا رہا تھا بازار کروں بعد کو میری منگیتر پی آوے تے میں اکھاں پاڑ کے ویکھی گیا میں کہ نظر ایک تے ماہ رج کے ویکھ ہی لوں استاد جی نے پھڑ سوٹی لئی تو انہیں کہا بھی چولے تین میں ہی آکھے انہیں کہا استاد جی تسی آپ پہ دا آکھیا بھی نظر ایک معاف ہے میں کہا بھی اکھ نے چمکنی میں اکھ پاڑ کے نہیں ویکھی گیا میں کہا یہ تا نظر معاف ہے رج کے منگیتر دے ویکھ لوں ایویں نہیں نظر اچانک پئی کر کے نظر کوئی عورت آ رہی انہوں ویکھ لو اسی ٹائم نظر بند کر لو سونے پیغمبر آ کے اللہ نے میری امت نے معاف فرما دیتی ہے
سن لو دھیان نال، میریاں ماواں بہناں بھی سن لین، نوجوانوں بھی سن لو، کان کھول کے سن لو۔ امیر المومنین سونے دا ایک یاریں، سپاہ سالاریں، ایک کمانڈریں، ایندانا حضرت عمر بن عاص، کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ عمر بن عاص سپاہ سالار بن کے آئے، کمانڈر بن کے آئے، ادھر اپنی فوج نو نال لے آئے، مقابلہ عیسائیاں یہودیاں نال، انہاں دے یہودیاں عیسائیاں دے عالمان آپ دے کمانڈران واقعہ ایویں کرو جے چاندے ہو عمر بن عاص دی فوج نو شکست دیو، مسالہ قائم ہو جان گیاں، ہونا کیا کیویں کریے، کہن لگے ایویں کرو آپ دے معاشرے محلے وچوں نوجوان لڑکیاں، سب تو خوبصورت لڑکیاں ہار شنگار کر کے جتھوں مسلماناں دی فوج لنگ کے جانی، دو پاسے ایک کھڑیاں کر دیو، مکانہ دیاں چھتاں تے کھڑیاں کر دیو۔ اور سن لو ایک کنہ مشورہ دیتا، غیر مسلمان یہودیاں عیسائیاں دے عالمہ مشورہ دیتا، کہن لگے اگر عمر بن عاص دا سپاہی ان دی فوج وچوں ایک مسلمان بھی ایک بندے بھی ان کر کے اکھ پلٹ کے ویکھ لے آتے کدی تواڈے تے غالب نہیں آ سکتے۔ جتھے میرا مطلب ہے مشہوری بھری عورتاں نال پئی اوتھے کنے غالب آمنے، سپرے لین جاؤ تے اوتھے اگے بیوی کھڑی مشہوری دین لی، ٹی وی تے ویکھو تے موبائل دی مشہوری دی او بھی عورت، صابن دی مشہوری دی او بھی عورت، شیمپو دی مشہوری دی او بھی عورت، کسے کھاد دی مشہوری دی او بھی عورت، کسے کریم دی دنی مشہوری دی او بھی عورت، بندے سارے پاکستان دے مار گئے مشہوریاں والے۔ کدی غور کیتا ان دی وجہ کیے، اے یہودیاں دی بہت بڑی سازش ہے، انہاں نوں پتہ ہے انہاں دے سامنے نوجوان لڑکیاں دیاں تصویراں پیش کر دیو کدی مسلمان ساڈے تے غالب نہیں آ سکتا۔ حضرت صاحب تو کوئی نواں نہیں نوجوان جم پیا، او بھی نوجوان، انہیں آکھیا یوسف اکھاں کڑیاں سونیاں ہی، جرا تفسیر روح المانی جو لکھی ہے، جرا زلیخا نے پہلا بول بولیا نا، پہلا بول انہیں کہا یوسف اکھاں کڑیاں سونیاں جی کردہ ویکھی جاما، ہائے ویکھ نوجوان دا جواب، آئی او جوان جنوں قیامت والے دن اللہ سے عظیم دے سائے تھلے آواز مار کے کھڑیاں فرماوے گا۔ آئی ویکھیا نہیں نیوی پائی، واندی یوسف اکھاں تیریاں سونیاں جی کر دے ویندی داواں تے صدقے جاواں۔ کوندہ نا ایدہ نوجوانوں نے کہنا سی من پھر سنا لوکی مرد آ رہے میرے تے من پھر تو انہوں مرنا پہ نہیں نیمی پائی کہن لگے نہیں زلیخا کی آنکھیں آئی آندھیے اکھاں تیریاں سونیاں اکھاں تیریاں سونیاں یوسف علیہ السلام دیاں اکھاں جو سیٹن ترے پترے پانسوں آگئے کہن لگے نہیں زلیخا اکھاں دی گل کرنی پئیے اکھاں دی گل کرنی پئیے مینوں اللہ نے دسی ہے قبر چے جان تو بعد سب تو پہلاں سونیاں اکھاں جیڑیاں نے پگھل کے چہرے تے آ جان گیاں اکھاں دا نور جیویں میرے آنسو آ رہے نے ایویں پگھل کے چہرے تے آ جائے گا
زلیخا نے اسے ٹائم وار بدلیا انہیں انداز بدلیا آندھی یوسف سر دے وال کڈے سونے جی کر دے ویندی روان جی کر دے تیریاں زلفاں تک دی روان آکھیا یوسف کنیاں زلفاں تیریاں سونیاں زلیخا تو کیوں نہ آندھی اے تے سانو ساڑھے پیغمبر بھی دسی ہے اللہ نے یوسف پیغمبر تے حسن عبدہ وانڈ دیتے ہیں انہا حسین بنا دیتے ہیں یوسف علیہ السلام نو یوسف پیغمبر دان دوسرا جواب سن لو کہن لگنے زلیخا والاں دی گل کی دیوں واقعہ تانی میرے اللہ نے میں نو سونے وال دیتے ہیں پر زلیخا رب نے بھی دسے ہیں میرے اللہ نے میں نو دسے ہیں مرن تو بعد قبر جے جان تو بعد ایویں کچھ دنہ تو بعد جنیاں مرضی سونیاں زلفاں ہون اے سر دیوال چڑھ کے زمین دے جا پیندے نی زلیخا اے سر دیوال اے چڑھ جان گے قبر جے جان تو بعد انہاں والے کسے ویکھنا بھی نہیں او گلاں کیتی جان دیئے یوسف پیغمبر نیوی پا کے جواب دیتی جان دے او آندھی ہائی طلاق او یوسف کچھ نہ کریں ایک باری اکھاں چک کے ویکھ لیں ایک بارا مینوں تک لے ایک بارا مینوں ویکھ لے بار بار ترلا ماری جان دی آندھی یوسف ہائی طلاق او یوسف ہائی طلاق یوسف ایک بارا ویکھ لینا یوسف پیغمبر دی اکھاں چ کنا حیا او سے ٹائمی بول پین بعض لکھن والا لکھے یاد حقیقتانی اللہ عالم تے یا تصور ویچی جناب یعقوب پیغمبر سامنے آ گئے یعقوب پیغمبر سامنے آ گئے یا تصور جی آئیں سامنے آندیاں نال بڑی تیزی نال بڑے زور نال انکر کے جھٹکا مار کے یوسف پیغمبر دے سینے تے ہاتھ ماریا یعقوب پیغمبر نے سینے تے ہاتھ ماریا زور دے نالے آکھن لگے اوہ میرے یوسف بیٹا اوہ میرے یوسف بیٹا اوہ پترا ویکھی میری پگلوں داغ نہ لا دی اوہ پترا ویکھی کتے نبیاں دے خاندان نو کتے داغ نہ لا دی اوہ پتر تو آوی نبی تیرا باپ میں بھی نبیاں تیرا دادا اسحاق بھی نبی تیرا پردادا ابراہیم نبی اور ساڑھے نبیاں نو کیتے اوہ داغ نہ کر دی اور یوسف پیغمبر بابے نقشہ کھجاتے موتی پرو دیتے اوہ ہاتھ یوسف دے سینے اتے رکھیا باپ پیارے ہاتھ یوسف دے سینے اتے رکھیا باپ پیارے اوہ جگ میرینو اوہ جد میرینو اوہ پگ میرینو اوہ جد میرینو مطلب کہ میں نبیاں باپ دادا جد میرینو اوہ پترا داغ نہ لامی اوہ نہ ویکھی نظرانہ چکی جد میرینو داغ نہ لامی اے فرزند پیارے نالا کیا اے جناب یوسف علیہ السلام کہن لگے اے زلیخا میں نہیں ویکھنا آندھی کیوں تا نہیں ویکھنا اندھی وجہ کی آکھیا میں پیغمبر جد پیغمبر ہائے زلیخا تا نہیں ویکھنا میں پیغمبر جد پیغمبر میں پیغمبر باپ پیغمبر میں پیغمبر جد پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا نہیں زلیخا جے میں تیرے کہن تے ویکھ لواں ایک بار نظراں تاں چک لواں نہیں زلیخا میں کچھ کراں یا نہ کراں نہیں زلیخا جے میں کچھ تیرے والے برا خیال لیاواں یا نہ لیاواں نہیں زلیخا جے میں بدکاری دا سوچاں تے پاویں نہ سوچاں جے میں ایک بار تیرے حسن والے ویکھ لیا ہوئے گا کی آکھیا ہوئے زلیخا سن لے نی زلیخا سن لے جے پردہ ہو کے طرف تو ساڑھی جے
ایک وارا نظر اٹھاواں نی زلیخا اے پھٹ زمین خدا دے کہروں میں غرق کرایا جاواں ایک وارا جے میں ہی ویکھ لیا تے زمین پھٹ جائے گی میں نے پتہ رحمان نے دس دیتا ہے بھی اکھ نہ پٹی ورنہ زمین پھٹ جائے گی حضرت صاحب جے چاہنا کہ اکھاں جے ان اکھاں دا ہزاراں میل دور اللہ دا دیدار ہو جائے اکھاں چے رحمت دا سرما پالے جی اکھاں چے لعنت دا سرما پالی ہوئی کدی رحمان دا دیدار نہیں ہوئے گا انہاں نوجوانوں دا کام ہی ہے میرا مطلب سارا دن کدی اور چوک ملنا ہے کہ عورتوں نے تماشا بنا لیا بازار پرے پہنے گھر دے سارے مرد مرے نے کئیاں گھراں چ نا رواج ہی انہاں دی سرداری بڑیاں دی انہاں کپڑا لیانا ہے تے عورتاں شادی کرنی دی شاپنگ کرنی تے عورتاں تے میرا مطلب سارے بندے پھر جا کے پھڑ کے پاؤ نا جیڑے گھر چ عورت دی سرداری ہوئے گی یہ تھلے لگا پھردا ہوندے جی جی کردا پھردا سرداری لین دن کرے تے او جو کتے گل بات کرنی او شاپنگ کرے تے او سن لو کن کھول کے سن لو شام کوٹیو سن لو کن کھول کے سن لو نہ ہوئے تے ذمہ دار سرکار آکھی ہے جیڑے گھر چ سرداری عورت دی ہوئے گی اللہ دی دعائی قبول نہیں فرمان گے اللہ نے حضرت صاحب اختیار مردنوں دیتا ہے صرف اینے کوئی اجازت ہے کہ مشورہ کرو عورت نال کسی معاملے جب کر دے معاملے مشورہ کر لو پر کرنی آپ دی مرضی ہے اختیار اپنے کو رکھو کتھے لکھے ہے الرجال قوامون علی النساء کئیاں بندیاں دے اسی ہزاراں مثالاں انہاں دیاں رناں نے پھاڑ کے کھانے خراب کر دیتے نے اے پاندی اے بھڑا جیا برخا اگوں پچھوں سارا پاٹیا پھردا تے بھجدی بازار نوں اوتھے منہ چک کے اوتھے کھڑی دکاندار نے ہاں ہاں گلا کیتی جائے گی جے سامنے جانے کو مولوی آ وہیں فوری منہ لکا لین کی وڈی آجن پھردی بازار چ نا میں ہن گیا نا عمرے میں اوتھے گل بھی سنائی ایک بندے نو میں انہوں بخایا بھی میں کہا ایک تنوں شے بخاواں انہیں کیا بخا ایک بڈھی جی اماں سی ساڈے ہوٹل چ او ہوٹل دے کمرے جے بندے بھی سانوں میں منہ کھلی بیٹھی رہندی سی جدوں میں کمرے جے بننا فوری منہ لگا لے میں لے وڈی آجن ویکھ تے سارا جو وڈا تینوں بدماش میں ہی لبیا ایتھے مکے چ مولوی آ گیا سارا بازار کچھن گیاں جی میں انج کر کے حل کر دیا ادھر جا شاپنگ کرن دی بندے گھراں چ بیٹھے اللہ کو ڈر جاؤ نشانی ہے قیامت دی حضرت صاحب حسن والی گل نہیں نشانی ہے قیامت دی نشانی اللہ ساڈے حال تے رحم فرما دے اونچی آمین کہہ چھڈو اللہ کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے ایک باری سارے پڑھ لو درود جناب محمد جنہوں میرے تے غصہ آ رہا ہے درود پاک اونچی پڑھو ٹھنڈا ہو جائے گا جنہوں نہیں آ رہا اونچی پڑھو اس تو اونچی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم ابھی نبی پاک ایک اور حدیث سنان لگا سن لو دھیان دے نال میرے سونے پیغمبر ساری زندگی کدی بھی کسے عورت نو ہاتھ نہیں سی لایا مولوی صاحب نے دم کرنے لگے نا کہنا کتھے پیڑی مولوی صاحب نبض چیک کردہ پہ مریض تھی آہ لمحہ سا کھچ سونے پیغمبر آکھیا نانا کسے نو بھی اجازت نہیں کسے نو ہاتھ لائے سن لو دھیان دے نال نہ ہوئے تے ذمہ داراں
کن کھول کے سن لو ساڈا حال بنیا پیا اسی عورتاں نوں پھوک مارنی سر نپ کے ماران گے دم کران گے سن لو حضرت صاحب سچی گل کیوں نہ کر جاواں اللہ کتے قیامت نوں نہ کہہ دین کسے کولوں ڈردیاں گل نہیں کیتی سی اللہ نوں کی منہ وکھاواں گا سن لو دھیان دے نال میرے پاک محمد دے کول درود پاک پڑھ لو امیہ بنت رقیقہ کہن لگیاں اسی سرکار دے کول میں سب تو اگے اگے ہاں میرے پیچھے پیچھے عورتاں آ رہیاں نے میں سب تو اگے ہاں اسی کلمہ پڑھنا سی مسلمان ہونا سی میں سرکار نوں آکھیا سونیا اسی تہاڈا کلمہ پڑھیا کلمہ پڑھان تو بعد ہاتھ اگے کرو نا میں تواڈے ہاتھ اسی تواڈے ہاتھ ان کر کے ہاتھ رکھ کے بیعت کرنی آ فرمان لگے نیو من آ فرمان لگے رقیقہ نا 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 میں محمد عورتاں دے ہاتھ نال بھی ہاتھ نہیں لا سکتا اللہ نے مینوں نہیں اجازت دتیاں اسلام چ منع فرما دیتا ہے اور سن لو نوجوانوں اج پتہ نہیں اے کتھوں رواج آ گیا اوئے بے غیرت پیو دے کول ایندا جوان پتر اوئے بے غیرت بھرا دے کول ایندی جوان بہن ایندا کزن باہروں آ کے مسافے پیا لیندا اے جی میرا کزن ہے خورے سانوں کزناں نے کھپا مارے جی کزن ہے بس کزن آ رہا ہے کزن ہے بس کزن ہے تے پیو کول بیٹھا ہے پر آؤ مسافے پہ لیندا ہے کزن تو اس ٹائم تو پہلے حضرت صاحب مار نہیں گیا کزن آ کے مسافے لے رہا کزن آ کے تیری بہن دے نال پردے دی آیتاں نازل ہوئیاں ایک صحابیہ مسجد سے نماز پڑھن آئی عورتاں مسجد سے نماز پڑھن آ سکدیاں نہیں اجازت ہے انہوں منع نہ کریا کرے نبی پاک دے زمانے چ عورتاں نماز پڑھدیاں مسجد تے آ کدی نہ منع کرو اللہ والی نے نا چادر تے لئی سی پر چادر نکی سی ہے تے چادر ہے سی پر ہے نکی اللہ والے نے چادر لئی ادھروں ایتاں آ گئیاں پردے دیاں مومن عورتوں اللہ دا حکم آ گیا بس آئی تو بعد پردہ ہون ذرا اتھے اگے سن لو دھیان نال ایک باری ایڈوانس کہو سبحان اللہ انہیں پیغام کلیا بچے نو آندیے کرے جا میرے کرو وڈی چادر لے گیا میں سر تو لے کے پیران تکراں اپنا جسم ڈھانپ لواں انہیں آکھیا اللہ والیے خامدان دا اللہ والیے تو تے حالے مسیتے ہیں کرے تے آ جا انہیں کو تا اجازت ہے بھی کرے آ کے تو چادر وڈی لے لے انہیں آکھیا نانا نانا جے میں پردہ کر کے نہ نکلی تے رب نو قیامت نو کی جواب دے مانگی کیتے اللہ اے نہ کہہ دیں اوے مسیح تے تیرے کان چ آواز آئی سی کہ نہیں میرے پاک محمد دا پیغام پہنچیا سی کہ نہیں پیغام تے میرے تک پہنچ چکی ہے لہذا میں پردہ کر کے مسیح تو باہر آواں گی حضرت صاحب آسن او مومن عورتاں با حیا تے با پردہ کھانیاں کر کے چلن والیاں عیسائیاں نے انہاں نے آکھیا او مسلماناں دا کمانڈر عمر بن ناس آپ دا لشکر لے کے آ رہے ہیں ایمیں کرو اے ساریاں نوجوان لڑکیاں ہار شنگار کر کے انہوں رات کھڑیاں کر دے تے کئیاں نو سامنے بٹھا دے چھتاں تے بٹھا دے انہاں آکھیا او کیوں انہیں آکھیا سن لو ایک بندے بھی انہاں وچوں ایک بندے بھی انہاں وچوں ایک بندے بھی ایک صفائی بھی ایک صحابی نے ان کر کی اکھ چوک کے ویکھ لیا اوے لکھ لو کدی مسلمان تواڈے تے غالب نہیں آ سکدے
ہن حضرت صاحب سامنے عورتاں ہون نہ کتے خطیب صاحب بیان کر رہے ہیں کہ مولوی دی کوشش ہوندی میرا ہاتھ چنگا اٹھے تے مندری سامنے نظر آوے، چنگی مندری پائی مولوی صاحب نے چسکائی نے حضرت صاحب سن لو کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو، عرفات دا میدان ہے، سن لو عرفات دا میدان ہے، نہ ہوئے حدیث تے ذمہ دار سن لو ایک میرے پاک محمد دے کول ایک نوجوان عورت بڑی خوبصورت ہے بھی اچھی لمبی سامنے آ کے میرے پاک محمد دے انہیں کوئی سوال کیتے سرکار نے تھلے منہ کر کے جواب دیتے، تھلے منہ کر کے ایتھے نال سرکار دے چاچے دا پتر فضل بن عباس بیٹھا سی، ایتھے چاچے دا پتر فضل بن عباس بیٹھا ہے، انہیں ایک بارہ بھی ویکھیا لڑکی بڑی خوبصورت ہے، انہیں دوبارہ بھی ویکھیا اور سن لو نہ ہوئے حدیث تے ذمہ دار سرکار نے بڑے غصے نال اپنا سجا ہاتھ اندے منہ تے رکھ کے سرکار نے جھٹکا دے کے چرا پھیر دیتا، آپ فرمان لگے تو ہوئے کون میرے محمد دے بیٹھیا انہوں ویکھن والا۔ سرکار نے منہ نال نہیں آکھیا ہی ہاتھ نال جھٹکا دے کے پراں سوٹیا پرے ہٹ فضل بن عباس تینوں پتہ نہیں اور تو والے آنکھ چکنی بھی اللہ نے منع فرما دیتا ہے۔ نبی علیہ السلام دے کرنا ساڑھے نبی دے کر ایک بندے نے چاہتی مار لی، گل سمجھا رہی کہ نہیں آ رہی؟ ایک تا ٹائم نہیں وفا کردہ ایڈا بے وفا ٹائم ہے، انہیں چاہتی مار لی۔ صحابہ گاں لگے سرکاروں پتہ بات لگا، آپ فرمان لگے اللہ دی قسم جے میں نے پتہ لگتا تو چاہتی بیا مارنے، اس ٹائم سرکار دے ہتھے کوئی وزنی شے سی، آپ فرمان لگے اللہ والوں اس ٹائم میرے ہاتھ چ کوئی بڑی وزنی چیز سی، میں نے پتہ ہوندا میں مار کے تیریاں اکھاں کٹ دیندا۔ سن لو یہ بھی نبی پاک نے فرمایا کوئی بندہ کسی دے کر جاتی مارے ان کر کے جاتی مارے اللہ دا نبی دسنا پیا رافل پئیے تے سدھی اکھ تے گولی مار دے، ہتھی وڈا پیا تے وڈا منہ تے مار دے، ہتھی پتھر پیا تے پتھر منہ تے مار، اوے کوئی شے تیرے ہتھی لوہے دی چڑھ گئی اون دیاں اکھاں تے مار، اون دی اکھ ضائع کر دے، اون دی اکھ برباد کر دے، اللہ تیرا عمل ایڈوانس ہی معاف فرما دے گا۔ میں اللہ دا نبی کہہ رہا تینوں گناہ ہی کوئی نہیں، اندی ہمت کی پئی نے اکھ چک کے تیرے کر چاہتی ماری، اس وقت اکھاں دا حیا اکھاں دا اندر حیا پیدا کرو، جدو بھی چلنے کل للمؤمنین یغضوا من ابصارہم نظران تھلے کر کے چلنے، قرآن نے آکھیا مومن عورتاں نو تسی بھی چلنے تھلے نگاہ کر کے چلنے، اللہ ساڑیاں اکھاں چے حیا پیدا فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ۔ ایران آئے صدا کر چلے ویڈیو محمد بوٹا BS YouTube چینل سے آپ کو آج کی تقریر ملے گی۔ اللہ تعالیٰ